بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نال نال شروع جڑا حدو مہربان بہت رحم والا ہے۔ ویل للمطففین، کٹ ناپن والیاں لئی بربادی ہے۔ الذین اذا اکتالوا علی الناس یستوفون، او جڑے لوکاں کولو اپنے لئی ناپ کے لین تے پورا پورا لیندے نے۔ وَإِذَا كَالُوهُمْ أَوْ وَزَنُوهُمْ يُخْسِرُونَ، تے جدوں انہاں نوں ناپ کے یا انہاں نوں تول کے دیندے نے کٹا دیندے نے۔ أَلَا يَظُنُّ أُولَئِكَ أَنَّهُمْ مَبْعُوثُونَ، بھلا انہاں نوں یقین نہیں پہ واقعی اٹھالے جان والے نے۔ لِيَوْمٍ عَظِيمٍ، اس وڈے دہاڑے لئی۔ يوم يقوم الناس لرب العالمين، جدن لوکی رب العالمین سامنے کھڑے ہون گے۔ كلا إن كتاب الفجار لفي سجين، ہرگز نہیں، بے شک بدکار دے عمل دا کھاتا یقیناً سجین وچے۔ وما أدراك ما سجين، تے تینوں کیویں پتا ہوئے بھئی او سجین کیے؟ كتاب مرقوم، ایک واضح لکھی ہوئی کتاب ہے۔ ويل يومئذ للمكذبين، وڈی بربادی ہے اس دہاڑے چٹلان والیاں لئی۔ الذين يكذبون بيوم الدين، او جڑے حساب والے دہاڑے تو انکار دینے۔ وما يكذب به إلا كل معتد أثيم، تے ہر حد ٹپن والے وڈے پاپی سوا او دا کوئی انکار نہیں کردا۔ إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين، جدون ساڈے آیتاں پڑھ سنائیا جاندیاں نے کہندا اے تاں اگلیاں تو چلیاں ہوندیاں بے اصل باتاں نے۔ كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون، ہرگز نہیں، سگو انہاں دے دلاں تے زنگال چڑھ گیا ہے جو او کماندے سن۔ كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون، ہرگز نہیں، بے شک اس دہاڑے او کافر اپنے رب دے دیدار والوں لازمی پردے چھون گے۔ ثم إنهم لصال الجحيم، مڑ کے بے شک او لازمی دوزخ وچ جلسن گے۔ ثم يقال هذا الذي كنتم به تكذبون، مڑ آکھیا جاوے گا بھئی اے اوہی دن نے جنوں تسی انکار دے ہوندے سو۔ كلا إن كتاب الأبرار لفي عليين، ہرگز نہیں، بے شک نیک لوکاں دے عمل دا کھاتا لازمی علیین وچے۔ وما أدراك ما عليون، تے تسی کیویں جانو او علیین کیے؟ كتاب مرقوم، ایک واضح لکھی ہوئی کتاب ہے۔ يشهده المقربون، او دے کول مقرب فرشتے رہندے نے۔ إن الأبرار لفي نعيم، بے شک نیک لوگ
لازمی بہت وڈی نعمت یعنی جنت وچ ہون گے۔ على الأرائك ينظرون مسیریاں تے بیٹھے نظارہ کر رہے ہون گے۔ تعرف في وجوههم نظرة النعيم تو انہاں دے چہریاں تے نعمت دا روپ پہچان لیں گا۔ يسقون من رحيق مختوم انہاں نو سکے بند خالص شراب پیائی جاوے گی۔ ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون او دی مور کستوری دی ہوئے گی، سو شوقینہ تے لازمے پیدے تے ہی تردد کرن۔ ومزاجه من تسنيم او دے وچ تسنیم دی ملونی ہوئے گی۔ عينا يشرب بها المقربون او ایک چشمہ ہے جن وچوں اللہ دے مقرب بندے پین گے۔ إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون بے شک وہ لوگ جنہ جرم کیتے دنیا وچ مومنہ تے ہاستے ہوندے سن۔ وَإِذَا مَرُّوا بِهِمْ يَتَغَامَزُونَ تے جدوں انہاں کولوں لنگدے سن آپس وچ اکھاں نال سینتا ماردے سی۔ وَإِذَا انقلبوا إِلَىٰ أَهْلِهِمُ انقلبوا فَكِهِينَ تے جدوں اپنے اپنے کردیاں وال پلٹ دے دل لگیاں کردے پلٹ دے۔ وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَٰؤُلَاءِ لَضَالُّونَ تے جدوں او کافر انہاں مسلماناں نو ویکھ دے کہندے سن بے شک اے یقیناً گمراہ نے۔ وَمَا أُرْسِلُوا عَلَيْهِمْ حَافِظِينَ حالانکہ او کافر انہاں مومنہ تے راکھے بنا کے نہیں کلے گئے سن۔ فَالْيَوْمَ الَّذِينَ آمَنُوا مِنَ الْكُفَّارِ يَضْحَكُونَ سو آج مومن لوگ کافرات تے ہنس رہے ہون گے۔ عَلَى الْأَرَائِكِ يَنظُرُونَ تختاں تے بیٹھے نظارہ کر رہے ہون گے۔ هل ثوب الكفار ما كانوا يفعلون آکھن گے بھلا کافراں نوں او دا بدلہ مل گیا جو او کردے ہوندے سن۔